بسم الله جواب دے تیرے سینے پھل برچی دا لگا کیویں
اکبر دی آواز اے بابا میں رگ چلی دا خون اے میں سونی جنگ ودا کرے نام ہی حرامی گھوڑے تے چڑھ کے میرے قریب آ کے میں کوالا پیچھا دے پھر تو صحیح اکبر خیا منو بھاگری سفر کرے بابا کرے دا بتائے اللہ
ہوا جڑا اپنے بچنے